ساری پوری کاروائی مدینے والا مدینے جو بیٹھے ویدا بھی بیٹھے اور سندا بھی بیٹھے جیندا یقین ہوے آکھے جا سبحان اللہ سبحان اللہ کو نین تے ہر ہر کونے دا کیا پوجدے حال مدینے وچ مسکین غریب فقیراں دی اے بکری حال مدینے وچ اسا تر تر تے کیوں سدا کے لج پال مدینے وچ جدی سفر کی تینا تال پڑے جدی سفر کی تینا تال پڑے جدی سفر کی تینا تال پڑے اونٹی پڑتی ہے گال مدینے وچ اللہ ہم صلی اللہ سیدنا و مولا تو پانی ٹمدا ایک روٹی کچی رہ گئی ہے